ٹھیک ٹھاک، تسی سناؤ؟ تے سنا، ہویا کھوہ توں؟ ہاں، کھوہ توں ہویا۔ اللہ بھائی، بسم اللہ، میرا بھرا آ گیا، میرا بھرا۔ ہاں جی بھا جی۔ او یار جا نا اوتھوں، میرا بھرا آیا، میرا سجن، میرا بیلی، میرا یار آیا، تے جا کے اوتھوں گوشت لیا۔ او چودھری، ہور سنا فیر، ویکھ لے تینوں میں کنے 6 مہینیاں دا تیرے مگر لگا، کوئی ٹائم کڈھ بھرا آ گیا۔ او آؤن تے ڈیا لگدا، او آ گیا۔ چلو آ ہی گیا۔ سنا، حماد آ گیا تے خالی ہتھ ہی آ گیا، گوشت کتھے ای؟ میں آکھیا آئندہ گوشت داں گا کہ مکھن نال ہوئے گا۔ اچھا، فیر؟ میں سوچیا جے شہد ہی لینا اے تے فیر نہیں، کم تے توں چلو بڑا عقلمند والا کیتا، میں بہت خوش تھری۔ او کی؟ جیہڑا نا انیاں توں دکاناں پھریا تے تسی تے فیر مینوں اینا ہی بیوقوف سمجھدے نا۔ تھری۔ او چھڈ دے چودھری، چودھری، توں جان دے چودھری۔ ہاں حماد، سنا کی حال، ٹھیک اے؟ جی ٹھیک ٹھاک، تسی سناؤ؟ تے سنا، ہویا کھوہ توں؟ ہاں، کھوہ توں آیا، ڈنگر شنگر اندر کر آیا، پانی شانی پیا آیا۔ صحیح ہو۔ پا آیا۔ تے پانی شانی او، تینوں آکھیا ٹیوب ویل چلا، ہانی چلایا کہ نہیں اج؟ آہو، چلایا سی، صحیح ہو گیا۔ چلو چنگی گل اے۔ تے یار میں وی اج نکلیا نہیں کسے پاسے، میرے اک یار نے آؤنا سی، آہندا سی میں آواں گا، تے پتہ نہیں ہالے تک جیہڑا اے نا او ٹریا، اوتھوں وی ٹریا کہ نہیں ٹریا، میں اوہدے خاطر کسے پاسے گیا نہیں۔ صحیح، صحیح۔ تے ہن کی کروں گا، میں اوہنوں اڈیکن ڈیا سویر دا تے او ہالے تک آیا تے نہیں کوئی۔ آن تے ڈیا وے، او موٹا جیہا بندہ آندا اے ٹردا ٹردا۔ اچھا جی۔ تہاڈا یار تے نہیں ہے، وڈے وال رکھے ہو؟ او بسم اللہ بھائی، بسم اللہ، میرا بھرا آ گیا، میرا بھرا آ گیا۔ میں سویر تک ڈیک ڈیک کے تھک گیا، چاننی ہو گیا، کی کردے؟ اینی دیر لا ہڑی اے یارا توں۔ راہ چ گڈیاں دا رش ہی بڑا۔ او تیرا بھلا جی۔ ہور سب خیر خیریت اے؟ سب خیر خیریت، اللہ۔ تے سنا، اینی گڈیاں دے رش توں اینی دیر لا لئی، گڈی تے توں اپنی تے آؤندا، میں آواں گا تے۔ او نہیں، گڈی ذرا خراب ہو گئی، مسئلہ بن گیا چوہدری صاحب تے لوکاں۔ چلو کوئی نہیں، انشاءاللہ تعالیٰ اللہ خیر خیریت رکھے۔ او حماد۔ جی بھا جی۔ او یار جا نا اوتھوں، میرا بھرا آیا، میرا سجن، میرا بیلی، میرا یار آیا، تے جا کے اوتھوں گوشت لیا کے تے کوئی ہانڈی شانڈی پکاؤ یار نوں، جیہڑا ایہدی خدمت سیوا کریے۔ ٹھیک اے بھا جی۔ او چودھری، ہور سنا فیر، ویکھ لے تینوں میں کنے 6 مہینیاں دا تیرے مگر لگا، کوئی ٹائم کڈھ بھرا، آ کے شکل وکھا جا۔ چلو فیر وی مہربانی، اج توں خیر آ ہی گیا۔ اللہ تعالیٰ خیر خیریت رکھے۔ تے ہور سنا، مال ڈنگر دا سنا، ٹھیک ٹھاک اے نا؟ آ سارا مال ڈنگر تے ٹھیک ٹھاک۔ یانے بچے سب خیر خیریت سی؟ او نکا بڑا تنگ کردا سی، کہندا چاچو ہوراں نوں ملنا جا کے میں۔ او نکے انج ہی کردے نے بھائی، میرا وی نکا بڑا تنگ کردا اے۔ تے ہور سنا فیر؟ سب ٹھیک ٹھاک اے چوہدری صاحب، دعاواں تہاڈیاں۔ چلو، الحمدللہ۔ سوہنا ٹائم لنگھ گیا۔ الحمدللہ، الحمدللہ، تیری مہربانی اے بھراوا، توں چودھری تے توں وی گھٹ نہیں، لیکن چلو توں سانوں وڈا چودھری سمجھنا۔ تے منڈا پتہ نہیں آیا نہیں ہالے تک، اینی دیر دا گیا۔ تے آؤن تے ڈیا لگدا، او آ گیا۔ چلو آ ہی گیا۔ سنا، حماد آ گیا تے خالی ہتھ ہی آ گیا، گوشت کتھے ای؟ میں گیا گوشت دی دکان تے، جا کے میں اوہنوں آکھیا کہ بھا جی کلو سوہنا جیہا گوشت دے۔ اوہنے آکھیا اچھا، اوہنے آکھیا آئندہ گوشت داں گا کہ مکھن نال ہوئے گا۔ اچھا۔ میں سوچیا کہ جے مکھن ہار دا ہی لینا تے مکھن ہی کیوں نہ لئیے۔ میں فیر گیا مکھن والی دکان تے، جا کے میں اوہنوں آکھیا بھا جی کہ کلو مکھن دے۔ اوہنے آکھیا کہ آئندہ مکھن داں گا، شہد ہار ہوئے گا۔ اچھا، فیر؟ میں سوچیا جے شہد ہی لینا اے تے فیر شہد والی دکان تے چلنا۔ میں گیا شہد والی دکان تے، میں جا کے اوہنوں آکھیا کہ سوہنا جیہا سانوں شہد دے۔ اوہنے آکھیا کہ تہانوں آئندہ شہد داں گا، پانی ہار ہوئے گا۔ میں کہیا جے پانی ہی لینا اے تے اپنے گھر بتھیرا گیلناں بھریاں نیں، تے چلیے گھر ہی، اج گھر جا کے پانی ہی لینے آں۔ میں آ گیا۔ کم تے توں چلو بڑا عقلمند والا کیتا، میں بہت خوش ہاں تیرے تے، لیکن نقصان توں اک فیر وی کر آیا ایں۔ او کی؟ جیہڑا نا اینیاں توں دکاناں پھریا ایں، تے جتی تے توں گھسا ہڑی ہونی اے فل، ہیں، ایہہ توں نقصان کر آیا ایں۔ تسی تے فیر مینوں اینا ہی بیوقوف سمجھدے نا، جتی میں پروہنے دی پا کے گیا ہاں۔ چودھری، چنگا نہیں کیتا میرے نال۔ او چودھری کھلو جا۔ نہیں۔ او چودھری کھلو جا یار۔ او چھڈ دے چودھری، چودھری، جان دے چودھری، اس گل نوں۔